کسے دی دخل وچ رتی بھی کوئی نہیں، کسے دی پائی والی پتی بھی کوئی نہیں، پتہ نہیں کدوں تو دنیا بنائی، کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی، لکھائی جمے تے لکھائی موئے، خزانے تیرے پھر بھی خالی نہ ہوئے، اجے سلسلہ جاری جمن مرن دا، سوادا گیا نا خدائی کرن دا، اللہ اللہ پتہ نہیں تو ہے بیٹھا یا کھلوتا، نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا، نہ ماں باپ تیرا نہ انگ ساگ کوئی، پراوی نہیں تیرا اللہ پاک کوئی، تو بے مثل ہے تیری مثالی کوئی نہیں، کلا کوٹھا اہلو عیالی کوئی نہیں، تینوں پوچھنے نو ہے جی کردہ میرا، تینوں پوچھنے نو ہے جی کردہ میرا، کہ میں کلے الگ دا دل تیرا، کہ میں کلے الگ دا دل تیرا، اے نیندر دی نعمت خود ہی بنائی، پر تینوں تے اج توڑی نیندی نہیں آئی، ہمیشہ رہے گا ہمیشہ رہ آئے، پتہ ہی نہیں لگا تو کہ ہو جے آئے، کیسا رہنے سہنے دا ہے ڈنگ تیرا، کیسا قد کاٹھے کیسا رنگ تیرا، میں ملنے دی خواہش بھی کردہ زبانی، مگر یاد مینوں لفظ لن ترانی، اسے گلوں ڈردہ سفارش نہیں کردہ، تیرے ملنے دی گزارش نہیں کردہ، حشر نو فضل کرم درکار تیرا، جنتاں چ کرنا ہے دیدار تیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الحمدللہ، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَذَكِّرْ فَإِنَّ الذِّكْرَىٰ تَنفَعُ الْمُؤْمِنِينَ، صدق اللہ العظیم۔ لکھنا نہیں آتا تو پڑھا کر، لکھنا نہیں آتا تو پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر، اگر تجھے کچھ نہ ملے پڑھنے کو، چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر، لا ریب روح کو تسکین ملے گی تیری، کرب کے لمحات میں قرآن پڑھا کر، آ جائے گا تجھ کو قاسم جینے کا کرینہ، سرور کونین کے فرمان پڑھا کر۔ سامعین محترم، ہمارے لیے آج بہت ہی زیادہ یہ باعث مسرت کا مقام ہے، خوشی کا مقام ہے کہ آج ہمارے اندر ایک ایسی ہستی موجود ہے، ایک ایسی شخصیت موجود ہیں کہ جن کو سننے کے لیے لوگ جوگ در جوگ شوق سے بہت زیادہ سفر کر کے سننے کے لیے حاضر ہوتے ہیں، اور ہمارے لیے بڑی سعادت کی بات ہے جن کو سننے کے لیے لوگ جاتے ہیں، آج وہ ہمیں سنانے کے لیے آئے ہیں۔ اور آج کا یہ پروگرام جماعت اہل حدیث ان کے زیر اہتمام منعقد کیا گیا ہے، اور جماعت اہل حدیث کی کابینہ امیر مرکز امیر اہل حدیث جناب عبدالرزاق صاحب موجود ہیں، ناظم اعلیٰ فیصل آباد حافظ خالد صاحب محمود ہیں، وہ بھی موجود ہیں،
اور بھی ناظم نشر و اشاعت وہ بھی موجود ہیں الحمدللہ۔ اللہ تعالی ہماری ان تمام بھائیوں کی محنتوں کو، کاوشوں کو قبول و منظور فرمائے۔ بڑے شوق سے، بڑے انہماک سے، بڑے دھیان سے بیٹھیے، انشاءاللہ اللہ تعالی ہمارا بیٹھنا، سننا، سنانا قبول و منظور فرمائے، اور اللہ تعالی جو ہمیں سنانے کے لیے آئے ہیں، اللہ تعالی ان کے علم و عمل میں برکت عطا فرمائے۔ اللہ تعالی ان کو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اللہ تعالی صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ اب آپ کے سامنے تشریف لاتے ہیں محبوب عوام خطیب ذیشان جناب حضرت مولانا قاری عمر فاروق صدیقی صاحب، آپ لاہور۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات دن وانگوں روشن راتاں تے کڈا سونا کردار نبی دا، سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا۔ تے میاں عمر تیرا رب رکھا، تو کر اتبار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جس دل وچ پیار نہیں نبی دا۔ مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نال تسی اللہ دے گھر اندر جمع ہو۔ میں دعا کرنا اللہ میرے ویر سخت گرمی دے اندر تیرا قرآن سن آئے نے، میری ماواں بہناں بھی تشریف فرمانے، اللہ اس سخت گرمی دے بدلے قیامت والے دن سانو حوض کوثر تے محبوب دے گورے ہتھاں چو پانی نصیب فرما۔ تسی پریشان نہیں ہونا، انشاءاللہ اسی قرآن پڑھ دے جانا ہے تے ٹھنڈ پیندی جانی انشاءاللہ۔ جو قرآن پاک دی اور جنہ ساتھیاں نے یہ پروگرام منعقد کروایا، محنت کی تھی، وقت دیتا، خصوصاً عبدالرزاق عابد صاحب ماشاءاللہ تشریف فرمانے، مزمل بھائی اور بھی دیگر، خالد محمود صاحب، اللہ پاک انہاں تمام ویران دی زندگی دے اندر برکت عطا فرمائے۔ یقین جانو مصروفیت دے دور دے اندر اللہ دے دین دا کام کرنا ایک بڑے جہاد دی مانند ہے۔ اللہ پاک یہ نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔
جو قرآن پاک دی میں ایت پڑھی ہے ان دے اندر اللہ پاک نے تقوی دا ذکر فرمایا ہے. آواز نو تھوڑا جا صاف کر دیو. بالکل ٹھیک ہے ماشاءاللہ, لیکن تھوڑا جا صاف کر دیو بھی سمجھ آ دی رہے. ہاں جی ٹھیک. تقوی دا معنی ہے بچ جانا, اور ان دا اصطلاحی شرعی معنی یہ ہے کہ اللہ پاک نے جنہ کماں تو سانو رکن دا حکم دیتا ہے انہاں کماں تو بچ جانا, رک جانا, ان دا نام تقوی ہے. سیدنا حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ ایک دن سیدنا حضرت امیر المومنین جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں کو سوال کر دینے بھی تقوی کنوں کہندے نے. فرمایا ابئی کدی ایسے رسے تو گزرے ہیں کہ جن دے دائیں بھی کانٹے ہون بائیں بھی کانٹے ہون؟ فرمایا جی بالکل گزرے ہیں. فرمایا کیویں گزر دے ہو؟ فرمایا میں اپنے کپڑیاں نو اچھی طرح کنج لینا بھی کوئی کنڈا کپڑیاں تے لگ نہ جائے. فرمایا ان دا نام ہی تقوی ہے. میرے محترم بھائیوں, اللہ دے گھر وچ آئے مہمانوں, یہ جڑی ساڈی زندگی ہے نا ایک وٹ بننے دی منیندے, جن دے سجے بھی کنڈے کھبے بھی کنڈے, کوئی شرک دا کنڈا, کوئی بدعت دا کنڈا, کوئی زنا دا کنڈا, کوئی غیبت دا کنڈا. جیڑا بندہ انہاں ساریاں کنڈیاں تو بچ کے قبر تک پہنچ گیا او بندہ متقی بن گیا, تے جڑا متقی بن گیا اللہ دی جنت دا چودھری تے نواب بن گیا. دعا کرو اللہ پاک سن تقوی اختیار کرن دی توفیق عطا فرمائے. جو میں ایت پڑھی ہے نا ان دی اندر اللہ پاک نے تقوی اپنان والے بندیاں واسطے انعام بیان کیتے نے, تاکہ سانو پتہ تے لگے نا اسی نمازاں پڑھنے آ گناہاں تو بچنے آ تے انعام کی نے. وہ انعام ذکر کراں گا. دو گلاں تسی یاد رکھنیاں نے انشاءاللہ. تسی کو تھوڑے نہیں ہو, یہ تھوڑے بھی تسی انشاءاللہ بات اگے پہنچا سکتے ہو. جدو نبی پاک دا نام آئے تو کی پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وسلم. جدو میں قرآن پڑھا تو ادو کی کہنا ہے؟ سبحان اللہ. انشاءاللہ ٹھنڈ پیندی رہنی ہے جے تسی پڑھ دے رہے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھ لو, کیونکہ میرا ایمان ہے کملی والے دا نام سن کے سینے ٹھنڈ پہ جاندی ہے, منہ ٹھر جاندہ ہے, تے امتی انج کھل جاندہ ہے جویں گلاب دا پھول کھل جاندہ ہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم نالے جتے اللہ پاک دا ذکر ہے نال نبی پاک دا بھی کرنا انشاءاللہ. اللہ اللہ کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے, جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. اور کوئی مننے یا نہ مننے, کوئی مننے یا نہ مننے, ساڈا تے عقیدہ ہے اوندا ذکر اوندا چرچا, اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے, جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. ٹھنڈ پئی کہ نہیں پئی؟ ایک باری پھر آکھو سبحان اللہ.
थोड़ी जी होर ठंड पाइए अल्लाह तुहानू मक्का भी विखाए मदीना भी विखाए अल्लाह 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 मौला दिखा दे सबनू मदीना हुजूर दा मौला दिखा दे सबनू मदीना हुजूर दा सब सोने नालों सोना मुखड़ा हुजूर दा आनो ते शानो सोना आनो ते शानो सोना सारे जहानो सोना उमर तो सुन ले आके उमर तो सुन ले आके नगमा हुजूर दा सब सोने नालों सोना मुखड़ा हुजूर दा मोडे ते कमली काली उम्मत दा आया वाली मोडे ते कमली काली ये लगता इंज काम फिर ना ये शेरां ते रह जाना है अल्लाह पाक तुहानू बरकत दे अल्लाह अल्लाह उम्मत दा आया वाली मोडे ते कमली काली सब नबियां चों आला वीरो रुतबा हुजूर दा सब नबियां चों आला वीरो रुतबा हुजूर दा मौला दिखा दे सबनू मदीना हुजूर दा जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीना पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान कर दे फरमाया कुल आउनब्बियुकुम बि खैरिम मिन ज़ालिकुम लिल्लज़ीना तक़ौ इंदा रब्बिहिम जन्नात फरमाया ऐ मेरे महबूब पैगंबर हुण जरा तवज्जो रखिया जे ऐ मेरे महबूब पैगंबर इन्हां लोगां नूं खबर दे दिओ इन्हां लोगां नूं पैगाम दे दिओ एक तुहानूं खबर ना दईए एक पैकेज ना दसीए एक अजीम ऑफर ना दईए ए दुनिया दे पैकेज ने नाम कोई सर्दी दा कोई गर्मी दा कोई जनवरी दा कोई फरवरी दा कोई जौंग दा कोई जैद दा अल्लाह फरमाते ने एक तुहानू ही पैकेज देन लगे आ ऐ सुनिया जे पैकेज अल्लाह सोनिया ये पैकेज है किन्ना वास्ते आ फरमाया लिल्लज़ीना तक़ौ इंदा रब्बिहिम जिन्ना बंदियां ने तकवा इख्तियार कर लिया गुनाहां तो बच गए छोटा गुनाह भी छड़ दिता बड़े गुनाह तो बच गए शिरक दा कंडा जिना दा कंडा जिहड़ा सारियां तो बच गया मैं उहदे वास्ते बड़ी वड्डी ऑफर रखी है अल्लाह सोनिया ए गर्मी विच तेरे मेहमान आए बैठे ने सोचदे ते होणगे ना नमाज पढ़ीए फिर गर्मी दे अंदर असी कुरान पे सुनने आ ते अल्लाह सोनिया जिहड़ा बंदा मुत्तकी बन जांदा है उहदे वास्ते पहला इनाम क्या है पहला इनाम ही एडा स्वादी है कि दिल नूं ठंड पै जाती है पहला इनाम की है अल्लाह सोनिया जिहड़ा सारे गुनाहां तो बच गया पहला इनाम फरमाया जन्नत मैं उन्होंने जन्नत अता करांगा जन्नत लैनी है कि कोई ना जिन्हें जिन्हें जन्नत लैनी हाथ खड़ा करो माशाअल्लाह अल्लाह सानू जन्नत विच भी इकट्ठिया कर दे अल्लाह अल्लाह अल्लाह
تے جنت کنج دی ایسی جنت نہیں کدی گرمی دا موسم کدی سردی دا موسم پریشانیاں پیاں لگ دیاں نا جنت دا ماحول کنج دائے او جنت جندے وچ ہمیشہ جوانی جندے وچ مچھلی دی پہلی مہمانی جندے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جندے وچ زمردی زمیناں تے بچھیاں سبد رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بخے نے اندازہ نہ جنت کدی لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ سانو جنت وچ کٹھیاں کر دے اللہ اکبر اللہ اے پہلا انعام جڑا بندہ گناہاں تو بچ جائے گا جنت لب جائے گی اللہ فرما دینے تے جنت کنج دی دیاں گا دوسرا انعام فرمایا جنت بھی دیاں گا جنت دے محل بھی دیاں گا تے محل دیاں گا کنال بیو اندر کنال بیو کنو آکھیا جاندہ ہے امیر بندے سوسائٹیاں کٹ دینے اتے لکھ دینے کنال بیو تے بڑا رولا پاندے نے میں کہنا تسی آج نام کڑے ہے اللہ پاک نے 1400 سال پہلے ہی دسے ہے کہ نال بیو کنو آندے نے جتھے بندے دا گھر ہوئے سامنے نہر چل دی ہوئے اللہ فرما دے نے میں جنت بھی دیاں گا جنت دے محل بھی دیاں گا سامنے نہراں چل دیاں ہون گیاں کتے دودھ دیاں نہراں کتے شہد دیاں نہراں سلسبیل دیاں نہراں سفید پانی دیاں نہراں شرابن طہورا دیاں نہراں مینوں دسو نا مزہ آئے گا کہ نہیں آئے گا کڈی چس بجے گی اسی نمازاں پڑھنے اس جنت دی خاطر تقوی اختیار کرنے اس جنت دی خاطر اگلا انعام کیا ہے فرمایا خالدین فیہا جنت پکی دیاں گا جنت چو کڈیاں نہیں جائے گا ڈانگا مارو تے کڈی جاؤ نہیں جنت پکی لب جائے گی اگلا انعام اس تو بھی بڑا سوادی ہے تسی سننا ہے توانو ٹھنڈ پہ جانی ہے توانو تسی سن لینا ہے نا اللہ اکبر اللہ فرمایا خالدین فیہا جنت پکی دیاں گا تے جڑا بندہ تقوی اختیار کر لے گا اے دنیا دا مال چھڑ دے گا اے دنیا تے فحاشی چھڑ دے گا دنیا تے زنا تو بعد آئے گا اللہ پاک نے اس بندے واسے جنت دے اندر حوراں عطا کیتیاں نے فرمایا وَأَزْوَاجٌ میں لڑکیاں عطا کراں گا وَأَزْوَاجٌ میں بیویاں عطا کراں گا وَأَزْوَاجٌ میں حوراں عطا کراں گا وَأَزْوَاجٌ میں لڑکیاں عطا کراں گا نبی کریم نے فرمایا جڑا بندہ تقوی اختیار کر دے انہوں جنت لب گئی جنہوں جنت لب گئی انہوں محل لب گئے جنہوں محل لب گئے انہوں حوراں بھی لبن گیاں تے نبی کریم نے فرمایا حوراں دی کڈی شان ہے حوراں دی گل سنیا جدرا ایڈیاں پکیدہ حوراں کسے جن نے ہاتھ نہیں لایا کسے انسان نے تکیا تت کوئی نہیں ایڈیاں پویتر نے پھلنا تے پین والی شبنم بھی ایڈی پاک نہیں جڈیاں حوراں پاک نے جڈیاں نا پاک نے عورتانو پاک بنایا ہے اللہ لالا اے تے حور رہ گئی نبی پاک فرما دینے اگر حور دا ایک دوپٹہ اللہ دی زمین تے ڈگ جائے نا تے قیامت تک پین والیاں ساریاں راتاں چمکن لگ جان گیاں
हूर दे दुपट्टे दी एडी शान है ते हूर दी किड्डी शान होएगी। अल्लाह सानू जन्नत भी देवे, महल भी देवे ते हूरा भी देवे। उची आखो आमीन। अल्लाहु अकबर। अल्लाह में कुर्बान जावा। अगला इनाम क्या है? बस अगे चलिए, गर्मी ज्यादा, मैं कहना को गल समझाइए। अल्लाहु अकबर। अल्लाह, लेकिन मैनू तो मैं यकीन जानो कुरान पढ़िया ना, मैनू बड़ी ठंड पैंदी पई है। अल्लाह तुहाडे भी सीने ठंड कर दे। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया वा अज़वाजुल, लड़कियां अता करांगा। ते अगला इनाम क्या है? फरमाया वारिज़वानु मिनल्लाह, मैं अपने बंदियां ते राज़ी हो जावांगा, कदी भी नाराज नहीं होवांगा। दुनिया ते बंदियां ते नाराज हो जांदा, मेरा बंदा नेकियां करदा, मैं अपने बंदे ते खुश हो जांदा। मेरा बंदा गुनाह कर बैंदा, मैं अपने बंदे ते नाराज हो जांदा। लेकिन जन्नत विच पक्का पक्का राज़ी हो जावांगा। अल्लाह दियो मेहमानो, ओए जनाब आने वाले हो, गर्मी दे मौसम अंदर बैठन वाले हो, एक गल याद रखिया जे, बाकी गल्लां याद रहन ना रहन, इस गल ते तवज्जो करिया जे। अपने रब नूं राज़ी कर लेना चाहिदा है, अपने रब नूं मना लेना चाहिदा है। मरण तो पहला पहला अपने रब नाल सुलह कर लेनी चाहिदी है। एक वक्त हुंदा है मालिक मन जांदे ने, एक वक्त हुंदा है मेरा मालिक नहीं मनदा। अल्लाहु अकबर। अल्लाह एक अल्लाह दा वली बंदा, अल्लाह दा वली बंदा ओ जनाब बाजार में टुरिया जांदा है ते लोकां नूं कहंदा पिया है, ओए नमाज़ां पढ़िया करो, ओए लोगो रब दी इबादत करिया करो ना। एक नौजवान बंदा अगे बढ़िया, उन्हें आख्या बाबा जी की पे कर दियो? ते बाबा कहन लगा, इन्हां बंदियां दी उस मालिक नाल सुलह करवाण दिया वा। ये मनदे नहीं, ओ मालिक पिया मनदा है, ओनू आवाज़ां दिंदा पिया है, आ जाओ नमाज पढ़ लो, आ जाओ मेरे रस्ते ते चल पवो। ये नहीं मनदे। फिर वक्त गुजरिया, बाबा जी कब्रस्तान में टुरे फिरदे ने। एक बंदे ने पूछया बाबा जी हुण की करदे हो? बाबा कहंदा है अगे ओ मनदा सी, ये नहीं सन मनदे, हुण इन्हां दी सुलह करवाण दिया वा। ओ कहंदा है वक्त लंघ गया रब नूं मनाण दा। वीर जी हुण वक्त ते रब नूं राज़ी करन दा, हुण जवानी दा वक्त है ना, हुण तेरे कोल जिंदगी दे चंद लम्हात ने ना, इन्हां लम्हात दे अंदर अपने रब नूं राज़ी कर लेना चाहिदा है, अपने रब नूं मना लेना चाहिदा है, वरना चंद मिनटां दे अंदर साह खत्म होंदे नजर आ रहे ने। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो रखना जरा, मैं मिसाल दिया करना। अगे ईद आ रही है, कुदरती तौर ते फिर ईद आंदी पई है ना। ऐ जिहड़े साडे छोटे छोटे बच्चे ने ना, ये जिद करते हैं अब्बा जी मैं जूता लेना है, मैं कपड़े लेने ने। ते बाप कहंदा पुत्र गल सुन लै, ऐद की मेरी जेब अंदर इन्ने पैसे कोई नहीं, तेनू गुजारा करना पैगा। बच्चा की करदा है, अपनी माँ की गोदी विच जांदा है, छोटियां छोटियां मुक्कियां मारदा है, नखरे करदा है, रोंदा है। ते माँ कहंदी है वेखो ना किन्नी जिद पिया करदा है, रोंदा पिया लै दिओ ना कपड़े, कोई गल नहीं, एक सूट की केड़ी गल है, एक जूती की केड़ी गल है। हुण वेखिया जे जरा बाप मन्निया कि नहीं मन्निया? बाप फौरन मन गया। आसमान तो आवाज आंदी है मेरे बंदे तेरे बच्चे ने रो के तैनू मना लिया, पर तू मैनू नहीं मना सकिया, तू मैनू मना लेंदा, काश तू मेरे तरले पा लेंदा। अल्लाहु अकबर। अल्लाह वीर जी की पता लगता है अपने रब नूं राज़ी कर लेना चाहिए। ऐसी हुण नमाज पढ़ीए, मकसद की है अल्लाह राज़ी हो जाए। तुसी दर्स सुनते पे होना, मकसद अल्लाह राज़ी हो जाए। इन्हां वीरां ने इंतजाम किया है, मकसद अल्लाह पाक राज़ी हो जान। मेरिया मावां बहनां बैठियां ने, इको ही मकसद लैके आया, अल्लाह जी तू राज़ी हो जा, और कोई मकसद नहीं किसी नूं वखाण दा।
ویر جی رب نو راضی کرنا ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا اگلا انعام کیا ہے فرمایا ثم ننجی الذین اتقوا ونذر الظالمین فیہا جثیا نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اے سنیا جے تقوی دا اگلا انعام جدو کل قیامت دا دن ہوئے گا نا نبی پاک فرما دینے ہر بندہ پریشان ہوئے گا بندے تے بندے رہ گئے عام بندے تے عام بندے رہ گئے اللہ دے نبی بھی پریشان ہو جان گے ایڈا خطرناک دینے فرمایا یوم یجعل الولدان شیبا ایڈا سخت دینے اللہ پاک دی عدالت لگ جائے گی وجاء ربک والملک صفا صفا وجیع یوم ایدن بھی جہنم 8 فرشتیاں نے اللہ پاک دے عرش نو چکیا ہوئے گا اللہ اکبر اللہ یکدم مواد لگے گی جہنم نو لے آونا جہنم نو لے آندہ جائے گا اللہ دے مجرمانو سامنے کیتا جائے گا نبی پاک فرما دینے جہنم تے پلس رات نو بچھا دیتا جائے گا بڑی باریک ہوئے گی ویر جی اتھے عمل کم آن گے اتھے نیکیاں کم آن گیاں اتھے تقوی کم آئے گا ہوئے گا کی نبی پاک فرما دینے جدو ہر بندہ پریشان ہوئے گا تقوی اختیار کرنے والا بندہ پولیس رات تے قدم رکھے گا آنکھ چپکن تو پہلا اللہ اس بندے نو پار کر چھڑے گا اللہ اکبر اللہ اگلا انعام کیا ہے فرمایا والباس التقوی ذالک خیر فرمایا کل قیامت دا دن ہوئے گا لوگ قبراں تو اٹھائے جان گے پیراں تو بھی ننگے سر تو بھی ننگے برہنا ہون گے اللہ اکبر اللہ کوئی لباس نہیں ہوئے گا ایک لباس لبے گا فرمایا والباس التقوی ذالک خیر جدو سارے برہنا ہونگے اللہ پاک تقوی اختیار کرنے والے بندے نو جنت دا تقوی دا لباس پہنا چھڑے گا اللہ اکبر اللہ اگلا انعام سنیے درا جڑا بندہ تقوی اختیار کر دے نیکیاں کر دے گناہاں تو بچ جان دے اللہ فرما دینے واللہ ولی المتقین وہ میرا دوست بن جان دے میں ہر وقت بندے دے نال ناوا او گھر بیچے میری مدد بندے دے نالے او دکان تے آ میں اپنے بندے دے نالا لوکی کہندے نے مر جائے گا لوکی کہندے نے ڈر جائے گا لوکی کہندے نے نام مک جائے گا اللہ فرما دے نے نہیں میرے بندے ڈولی نا میں تیرے نالا جن دے نال رب ہووے انہوں کوئی کچھ کر نہیں سکدا اللہ اللہ اول حمد خدا دیتا ہی آتے جو مالک ہر دا اس دا نام پکارن والا کسی میدان نہیں ہر دا واللہ ولی المتقین اللہ اکبر اللہ اگے چلیے ذرا کدی کدی نام تقوی دی وجہ تو اللہ پاک بندے نو وقت دا پرائے منسٹر بھی بنا دے دے نے کدی کدی تقوی دی وجہ تو اللہ پاک بندے نو چک دے نے اور بادشاہ تخت تے بٹھا دے دے نے تسی آکھو گے دلیل کیا ہے اے سنیا جے توجہ نال دلیل اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا ان دی سب تو وڈی مثال سیدنا یوسف علیہ السلام تسی ساریاں دسنا ہے تقوی اختیار کیتا کہ نہیں کیتا اللہ دے نبی نے تقوی اختیار کیتا پہلے باپ دی گود جو کڈ لے گئے پھر جناب کھو دی اندر پھینکیا گیا اللہ پاک نے کھو جو کڈیا پھر مصر دیاں منڈیاں وچ آ گئے منڈیاں چوں نکلے محلہ وچ آ گئے محلہ دی اندر پرورش پا رہی ہے اللہ دا نبی تے ویسے ہی سونا او تو جناب محلہ وچ پرورش پہ پال دینے اللہ اکبر اللہ پال پال کے سونا جوان
जवान बन गया, पल पल के सोना गबरू जवान बन गया। हुण वेखिया जिधरा महल्ला दी रानी फरेबता हो गई है। तकवा इख्तियार कीता जनाबे यूसुफ ने। ओ किया दिए हई तलक यूसुफ तक ते सैना, हई तलक खास करके मेरे नौजवान वीरा वास्ते इस गल अंदर बड़ा वड्डा सबक है। हई तलक यूसुफ तक ते सैना, हई तलक यूसुफ मैं फवी तेरे लई, हई तलक यूसुफ मेरा शबाब तेरे लई। कहे दुलैखा यूसुफ मियाँ आते सानू प्यार तुहाडा, ते यूसुफ कहे सा खुदा नू जुलैखा ताई सानू प्यार अल्लाह दा। कहे जुलैखा यूसुफ मियाँ तेरे दंद चंबे दिया कलियां, ते यूसुफ कहे हजारा कलियां मिट्टी दे विच रलियां। नी बीबी गल सुन लै, उन्हें कुंडे बंद कर लै, खिड़कियां बंद कर लियां। वे यूसुफ कोई नहीं वेखदा, मैं प्राइम मिनिस्टर दी बेगम आ, नौकर नहीं वेखदे। खिड़कियां लग गईयां ने ते जनाबे यूसुफ पैगंबर ने कमाल दा जुमला बोलिया है। और नौजवानों इनू कहंदे ने तकवा इख्तियार करना। बुढ़े बारे ते बंदा रब नू मना ही लैंदा है। गल ते इस मदा ते इस गल अंदर है। वो सदा बाजार लग्या होए ते बंदा नजरां नीवियां करके टुर जाए, इनू तकवा खिया जांदा है। इनू कहंदे जे तकवा। फरमाया नी बीबी गल सुन लै, तू कहनी है कोई नहीं वेखदा, पर मैं कहना वा ओ पिया वेखदा है जिहड़ा कालियां रातां च काले पत्थरां ते कालियां कीड़ियां नू वेखदा है। नी बीबी ओंदे कोलों कुछ छुप नहीं सकदा। हुण वेखिया जिधरा तकवा इख्तियार कर लिया, अल्लाह ने तकवे दी वजह तो इनाम दिता। पहले जेल विच चले गए, मांग के जेल ले लई। और मेरे नौजवानों अज तुसी आए बैठे हो ना, नौजवान नौजवाना दी गल छेती समझ लेंदे ने। मैं तुहानू पैगाम ते सबक देना वा, असी बुराइयां करके जेल विच जाइए। मेरा यूसुफ बुराई तो बच के जेल विच गया है। असी गंदे काम करके जेल दी सलाखा मगर जाने मेरा यूसुफ अल्लाह को डर के जेल विच गया है। हुण वेखिया जिधरा अल्लाह पाक ने जेल चो कढ़िया ते प्राइम मिनिस्टर बना छड़िया। अल्लाह पाक ने तख्त ते बिठा छड़िया। वीर जी इथों ये भी पता पिया लगता है, अल्लाहु अकबर। अल्लाह दुनिया जो भी करना चाहे ना बंदे दा कुछ नहीं कर सकती। हासद मरदे रहिंदे ने, हासद सड़दे रहिंदे ने, हासद बलदे रहिंदे ने। अल्लाह पाक बंदे नू शाना ता कर देंदे ने। हासद डुब जांदे ने, अल्लाह पाक बंदे नू इज्जतां ता कर देने। भरावां ने हसद कीता है, जनाबे यूसुफ ने तकवा इख्तियार कीता है। अल्लाह पाक ने प्राइम मिनिस्टर बना छड़िया। हुण सुनिया जे रब दा कुरान, हुण सुनिया जे मिठियां मिठियां गल्लां, हुण सुनिया जे दुखी दुखी मुकाम आ गए ने। हजरत यूसुफ पैगंबर दे भरा सामने आ गए। वीर जी जड़ा जुल्म करदा है वो भुल जांदा है, जिंदे ते जुल्म हुंदा है कदी नहीं भुलदा। हुण भरावां ने हाथ विच बोरे पकड़े ने, हालो बेहाले मंदरे हाल होए पैने। ते रब दा कुरान बोलिया है, फरमाया कालू या अय्युहल अज़ीज़ु मस्साना नज़्रुरु वजिना बिबिज़ातिन मुज़जातिन फ़ाउफ़िलनल कैला वतसद्दक़ अलैना। काश तनु तर्जमावे वतसद्दक़ अलैना। किन्ना दर्द ना जुमलियां दे अंदर वतसद्दक़ अलैना। इंज सामने यूसुफ पैगंबर बैठे ने, इधरों भरावां ने बोरे पकड़े ने। की आंदे ने
عزیز مصر اسی نبیاں دی اولاداں حالو بے حال ہو گئے ہاں تے نبی صدقہ تے نہیں کھاندے لیکن اینی بھوک آ گئی نبی دے ویڑے دے اندر کچھ کھان نو دینا تے جناب یوسف پیغمبر فرماندے نے کی نام ہے تواڈے باپ دا کی نام ہے جنوں نبی کہندے ہو انہاں آکھیا ساڈے باپ دا نام یعقوب ہے ساڈے باپ دا نام یعقوب ہے تے جناب یوسف پیغمبر دیاں اکھاں چوں آنسو باہر آ گئے اج 40 وریاں تو بعد باپ دا نام سنیا اللہ دے پیغمبر دیاں آنسو کنٹرول اندر نہیں رہے تسی جان دے ہو نا بندہ اپنے سارے جسم تے کنٹرول کر سکدا ہے لیکن اکھاں دیاں آنسو نہیں روکے جاندے جناب یوسف پیغمبر نے ویکھیا نا اللہ اکبر عزیز مصر ساڈے باپ دا نام یعقوب ہے اللہ دا بڑا پیارا نبی ہے بھوک لگیے تے کھان نو کچھ نہیں لبدا حالو بے حال ہو گئے نے اگر تینو یقین نہ آوے نا اے چٹھی ساڈے باپ نے تیرے واسطے لکھی ہے اے پڑھتے سینا چٹھی اے خط ویکھتے سینا ساڈے باپ دا جناب یوسف پیغمبر نے خط پکڑیا تے لے گئے کمرے دے اندر اللہ اکبر اللہ بعض مفسرین نے تو تک لکھے آئے جدو کمرے دے اندر مختلف اقوال ہے بعض مفسرین فرماندے نے جدو کمرے دے اندر گئے نے تے جناب یوسف پیغمبر نے اپنے سر تو تاج تھلے رکھ دیتا ہے میں اپنے باپ دا خط پڑھا تے بادشاہ نہیں بن کے پڑھنا میں بیٹا بن کے پڑھنا ہے اللہ اکبر اللہ تے میرا تے ایمان تے یقین انج کہندا ہے نا اے جڑے پرانے بابے نے جان دینے اس گل نو جدو موبائلاں دا دور نہیں سی ہویا کردا او جدو باہر دے ملکوں پتراں نے خط بھیجنا نا تے بابے نے خط نو چومن لگ جانا بابے نے خط نو پکڑ لینا تے لوگاں پوچھنا بابا جی کیوں پہ چوم دے ہو کہندا اے میرے خط نو میرے پتر دے ہاتھ لگے ہوئے نے میں تاں پیا چومنا وا خرے کنا سونا تیانا لکھیا ہوئے گا جناب یوسف پیغمبر بھی خط نو چوم دے ہون گے نا اے اللہ دے نبی دا خط آیا ہے اے میرے بابے یعقوب پیغمبر دا خط آیا ہے اللہ اکبر اللہ تے جدو خط نو کھولیا نا اے گل سنیا جے ذرا میں تانوں بات سمجھانا چاہ رہا ہاں جدو خط کھولیا تے دکھی کہانی پڑھ لئیے او دکھی کہانی بھی سن لو ذرا اللہ اللہ پڑھ بسم اللہ پھر اس تو پیچھے آتے لکھا سلامت سانو اے شاوالی ملک مصر دے تیرا نام نہ یاد آسانو اللہ اکبر اللہ اے عزیز مصر گل سن مینوں تیرا نام نہیں آندا جے نام آئے تے سونا جا کر کے پہلے تیرا نام ہی لکھ دیندا پر مینوں تے تیرا نام نہیں آندا جناب یوسف پیغمبر دیاں ٹائی نکل گئیاں بابا جی آج بھول گئے ہو نام کیویں رکھیا جے تسی آپ ہی تے میرا نام یوسف رکھیا ہے نا اگے کی فرمایا پہلا یوسف دل بر جانی آتے اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہیں واپس آیا آتے سانو خبر نہ کائی عزیز مصر ایک میرا پتر یوسف سی او آپ بھی سونا دا نام بھی بڑا سونا میرا پتر یوسف بھی بڑا سونا کھیڈن گیا ہے تے اج تک نہیں آیا جڑے واپس آئے نے انہاں کی کو گل دسیے بگیاڑ کھا گیا ہے اللہ اکبر اللہ عزیز مصر گل سن لے ذرا میری دکھی کہانی ہے اس کہانی نو غور نال پڑھ لے اگے میری آنکھاں تو نظر آندا سی نا تے میرے پتر دا میرے کول ایک کرتا سی میں انہوں ویکھ بھی لیندا انہوں چم بھی لیندا ہن اکھاں دی بنائی ٹر گئی ہے نہ یوسف نظر آوے تے نہ یوسف دا کرتا نظر آوے تے میرے تے کچھ ترس کھانا ہن ویکھیا جے ذرا گل سنیا جے ہن ٹک لگن لگا ہے گل تقوی تے
آ کے مک جانی ہے۔ جناب یوسف پیغمبر باہر آئے نے، اللہ پاک دی طرف وہ اشارہ ہو گیا ہے، اللہ پاک نے آرڈر دے دیتا ہے، فرمایا بول میرا یوسف دستے صحیح نہ۔ جناب یوسف پیغمبر باہر آئے نے، فرمایا کالا حل علمتم ما فعلتم بیوسف، اور جان دے ہو یوسف نال کی کر دے رہے ہو، جان دے ہو یوسف نو کیویں تھپڑ مار دے رہے ہو، جان دے ہو یوسف نو کیویں ظلم دے نال سٹ دے رہے ہو۔ اللہ اکبر، انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی، کتھے 40 بریاں دی گل ہے تے کتھے پرائم منسٹر گلاں پیا کر دے، ایک کیویں دیاں عجیب ہسٹریاں کھول کے بہ گیا ہے۔ ایک اگے بڑھیا، ایک نے جرت کر کے پوچھیا یار دیکھو تے صحیح نا، ایندی بولی انجے جویں بابا یعقوب پیا بولدا ہے، ایندا سونا انداز ایڈا سونا لگدا ہے جویں بابا یعقوب گلاں پیا کردا ہے۔ ایک ہور اگے بڑھیا، انہیں آکھیا انکا لانت یوسف، کتے تو ہی تے یوسف نہیں دا۔ جناب یوسف فرماتے نے ہاں ہاں میں یوسف آ میرا ویر بنیامین ہے۔ ہن ویکھیا جدرا بھراواں نے سوال کیتا ہے، تہاڈے ذہن اندر بھی سوال ہے خیاں دا پیا ہے، گل تے تقوی تے مکدی ہے۔ آؤ میں گل دساں، ہن بھراواں نے سوال کیتا یوسف اسی تینوں کھوہ وچ سٹ کے آ گئے، اسی اپنے ولوں مار کے آ گئے، اسی تینوں منڈیاں وچ سٹ کے آ گئے، کیڑیاں رکھتاں پڑھدا رہیا ہے، اللہ نے تینوں بادشاہ بنا دیتا ہے، کیڑے سجدے کردا رہیا ہے، اللہ پاک نے تیرے سر تے تاج رکھ دیتا ہے۔ علماء کرام موجود نے، سورہ یوسف دے اینڈ تے جا کے پڑھیا جے، فرمایا انہو من یتقی و یصبر، من یتقی و یصبر، تقوی من یتقی و یصبر۔ اوے میرے بھراؤ میں تقوی اختیار کیتا ہے تے جڑا بندہ تقوی اپنا لیندا ہے اللہ اس بندے نو وقت دا حکمران بنا چھڑدا ہے۔ تقوی ایڈی وڈی دولت ہے، جڑا بندہ تقوی اپنا لیندا ہے اللہ پاک عزت بھی دیندے نے، اللہ پاک شہرت بھی دیندے نے، اللہ پاک بندے نو معاشرے دے وچ عزت دار بنا دے نے، کندی دولت نال تقوی دی وجہ تو۔ اللہ پاک سانو تقوی اختیار کرن دی توفیق دے، اللہ پاک سانو گناہاں تو بچن دی توفیق دے۔ اینڈ تے ذرا چاند اشار سن لو، میں دعا کرنا اللہ تانوں مکہ بھی وکھائے تے مدینہ بھی وکھائے۔ گرمی تے نہیں نہ لگ رہی؟ نہیں یار انج نہ کرو، لگ رہی ہے، انج تا نہ کرو، آپ مسیتے بیٹھے ہیں گرمی لگ رہی نا۔ اللہ اللہ اللہ، چلو ٹھنڈ پا دینے مکس مٹھائی کر رہے ہیں۔ اللہ اللہ اللہ، مین بھائی مزمل کہہ رہا سن شعر بھی سنا دیا جائے، میں سنانا انشاءاللہ، گاج کے آنکھوں سبحان اللہ۔ اللہ اللہ، میں تھوڑا جا پانی پیلا کیوں جی؟ اللہ اللہ اللہ، میں قربان جاواں، ہن مکس مٹھائی چلن لگی ہے، چپ نہیں رہنا۔ اللہ اللہ اللہ، مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ، مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ، او دل کردا اے روزے دے پاسوں ماں، اس جنت تو کدی نہ اداس ہواں۔ آواز تھوڑی مدمی کر دو جتے پہلے سی نا، پہلے آواز پہلے ٹھیک سی۔ اللہ اللہ اللہ، مینوں لینا پھرو انہاں شہر، اب ایک تو گرمی لگ رہی پر مینوں نہیں لگ رہی ہے۔ اللہ اللہ اللہ، مینوں گرمی نہیں لگ رہی، تو لگ رہی ہے۔ اللہ اللہ اللہ، تو بھی ٹھنڈ پا دے۔ اللہ اللہ اللہ، مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ، او دل کردا اے روزے دے پاسوں ماں، اس جنت تو کدی نہ اداس ہواں۔
لکھیا جاواں بلالا تے زبیرہ دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ اللہ تانوں مکہ بھی وکھائے مدینہ بھی وکھائے اللہ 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 میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے اللہ اکبر ایک باری پھر آپ کو سبحان اللہ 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 میں قربان جاواں اللہ تانوں مکہ وکھائے اللہ مدینہ وکھائے دن کولوں ود لوگو رات ہے مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے اوندا لوگو ٹھار جاندا سینہ ہے جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے اوندا لوگو ٹھار جاندا سینہ ہے کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی حرم دے وچ لوگو زم زم پانی ہے زم زم پانی دی عجیب کہانی کہانی جے سناوا نہیں بات مک سکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی ایک باری گج کے آکھو سبحان اللہ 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 ہن جڑی نعتاں لگیے نعتاں تے ساریاں ہی سونیاں یہ بھی بڑی پیاری ہے اللہ اللہ چمکدا مکھڑا تے زلفاں کالیاں چمکدا مکھڑا تے زلفاں کالیاں دس دیاں نشان ایتاں پیاریاں چمکدا مکھڑا تے زلفاں کالیاں دس دیاں نشان ایتاں پیاریاں اور دیکھ لو کائنات چ نظراں پھیر کے ویکھ لو کائنات چ نظراں پھیر کے نہیں پایا شان نوری ناریاں چمکدا مکھڑا ایک باری پھر آکھو سبحان اللہ تھکے تے نہیں ہونا اچھا چلو پھر آکھو سبحان اللہ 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 آتے نو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں آتے نو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں بڑا پیارا جملہ او قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے اماماں چو امام ساڈا اچا ہے سارے اماماں چو امام ساڈا اچا ہے اندے قدماں وچ رول جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں ایک باری پھر آکھو سبحان اللہ
چاندی شار صحابہ دی عظمت تے ہو جانا انشاءاللہ. اللہ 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 اللہ. بڑے پیارے جملے بڑے پیارے جملے. منو تے گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل ساری سچی ہے. منو تے گل میری ساری سچی ہے. سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں ایشا دے بابے دی سرداری اچھی ہے. منو تے گل میری ساری سچی ہے. یارا تو یار کدی بھی خفا نہیں ہو سکدے کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے. آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے. پڑھ لے قرآن وفاداری سچی ہے. منو تے گل میری ساری سچی ہے. ایک باری پھر آکھو سبحان اللہ. اللہ اللہ. شک نہ کر صحابہ تے حق سارے یار ہیں. شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں. سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں. سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں. روح ماؤں بینہم تو پڑھ ذرا قرآن وچ اچیاں شان والیاں دے شک نہ کر ایمان وے. تیرے وصال سونے نال تیرے وصال سونے نال وقت گئے گزارے ہیں. تیرے وصال آقا نال وقت گئے گزارے ہیں. سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں. پھر آکھو سبحان اللہ. اور لوکی صحابہ نو برا کہندے نے اسی صحابہ دی شان بیان کرنی ہے انشاءاللہ. گج کے کہو سبحان اللہ. اللہ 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 اللہ. وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق. وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق. چاہے دن ہو کے رات وہ ہے آقا جی کے ساتھ. چاہے دن ہو کے رات وہ ہے آقا جی کے ساتھ. دکھ سکھ میں شریک ابو بکر صدیق. دکھ سکھ میں شریک ابو بکر صدیق. ایک باری پھر آکھو سبحان اللہ. اللہ اللہ. چاندی شار ماں باپ دی عظمت دی حوالے نال میں دعا کرنا جنہ دے والدین زندہ نے اللہ انہاں نو صحت والی زندگی دے دے. جنہ دے دنیا تو ٹر گئے اللہ جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے. اللہ اکبر. اللہ توجہ رکھنا. تیرے یوتے رب دیاں خاص جو عطاواں نے تیرے نال لوکاں دیاں جو اے وفاواں نے. پیچھے تیرے ابو دیاں لمبیاں دعاواں نے. پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے. گڈیاں چ بینا اے تے ایسیاں چ سونا اے. چنگا کھانا پینا اے تے چنگائی ہڈاؤنا اے. تیرے نال لوکاں دیاں جو اے وفاواں نے تیرے نال لوکاں دیاں جو اے وفاواں نے. پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے. آخری شعر سن لو ذرا ایک باری گج کے آکھو سبحان اللہ. اللہ اللہ. ایڈے پیارے شعر نے اللہ پاک دی توحید لب جانی ہے. اللہ اللہ اللہ. خدایا تیری شان عالی نرالی. خدایا تیری شان عالی نرالی. تو دواں جہانا دا وارث والی. اے سارے نبی تیرے درد سوالی. تیرے ذمے اینا دی ہے رکھوالی. تو دواں جہانا دا خالق صداوے. اے سارا نظامی تو کلا چلاوے. کسے دی دخل وچ رتی بھی کوئی نہیں. کسے دی پائی وال
والی پتی بھی کوئی نہیں پتہ نہیں کدوں تو دنیا بنائی کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی لکھائی جمے تے لکھائی موئے خزانے تیرے پھر بھی خالی نہ ہوئے اجے سلسلہ جاری جمن مرن دا سوادا گیا نا خدائی کرن دا اللہ اللہ پتہ نہیں تو ہے بیٹھا یا کھلوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا نہ ماں باپ تیرا نہ انگ ساگ کوئی پراوی نہیں تیرا اللہ پاک کوئی تو بے مثل ہے تیری مثالی کوئی نہیں کلا کوٹھا اہلو عیالی کوئی نہیں تینوں پوچھنے نو ہے جی کردہ میرا تینوں پوچھنے نو ہے جی کردہ میرا کہ میں کلے لگ دا دل تیرا کہ میں کلے لگ دا دل تیرا ہے نیندر دی نعمت خود ہی بنائی پر تینوں تے اج توڑی نیندی نہیں آئی ہمیشہ رہے گا ہمیشہ رہ آئے پتہ ہی نہیں لگا تو کہ ہو جے آئے کیسا رہنے سہنے دا ہے ڈنگ تیرا کیسا قد کاٹھے کیسا رنگ تیرا میں ملنے دی خواہش بھی کردہ زبانی مگر یاد مینوں لفظ لن کرانی اسے گلو ڈردہ سفارش نہیں کردہ تیرے ملنے دی گزارش نہیں کردہ حشر نو فضل کرم درکار تیرا جنتاں کرنا ہے دیدار تیرا اللہ سانو جنت بھی دے وے محل بھی دے وے سونے دا دیدار بھی دے وے اللہ پاک اپنا دیدار بھی دے دے اللہ بابا جی حاجی یاسین صاحب کہہ رہے ہیں شان علی تے چاندی شان میں سنا دینا اینڈ تے قرآن دی بھائی مزمل نے کیا تلاوت بھی سنا دینا ایک باری گاج کیا کو سبحان اللہ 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 کڈا سونا لگدا جے نام علی دا شان علی سنی تے چپ نہیں رہنا دو میں ہاتھ چکیا کو سبحان اللہ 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 کڈا سونا لگدا جے نام علی دا کون علی نمازی علی کون علی تہجد گزار علی کون علی شب دیدہ دار علی کون علی میرے نبی دا جناب میرے نبی دا دیوانہ علی میرے نبی دا پروانہ علی اللہ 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 کون کہندہ سی علی نو یاد نہیں کر دے او تو ہور طریقے نال کرنا ہے اسی وضو کر کے کرنے ممبر تے چڑھ کے کرنے شان علی اللہ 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 کڈا سونا لگدا جے نام علی دا او کڈا سونا لگدا جے نام علی دا او مومن پہنچانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا او مومن پہنچانے مقام علی دا او چرسی کی جانے مقام علی دا او پنگی کی جانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر کا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا او بھنگی کی جانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا اللہ اللہ ایک باری تیرا کو سبحان اللہ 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 آخری گلاں کہ سونے دی صفتو سنا کر دے پیا دو میں آج چکیا کو سبحان اللہ سونے دی صفتو سنا کر دے پیا سونے دی صفتو سنا کر دے پیا
जिंद जान उस तो फिदा कर दे पिया जिंद जान उस तो फिदा कर दे पिया बड़ा प्यारा जुमला पढ़ पढ़ दरूद अपने आका ते यारो पढ़ पढ़ दरूद अपने सोने ते यारो पढ़ पढ़ दरूद अपने आका ते यारो अपने दुखां दी दवा कर दे पिया अपने दुखां दी दवा कर दे पिया सोने दी सिफतों सना कर दे पिया और बड़ा प्यारा जुमला आखिरी जुमला चुप नहीं रहना जदों मैं इशारा करा सब ने बोलना है अल्लाह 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 खुबैबा के आसी सूली ते चढ़ के खुबैबा के आसी सूली ते चढ़ के हुसैना के आसी करबल च वड़ के हुसैना के आसी खुबैबा के आसी सूली ते चढ़ के कीते जो वादे वफा कर दे पिया कीते जो वादे वफा कर दे पिया सोने दी सिफतों सना कर दे पिया मेरे और तुसां दे पीर मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीने ते नाज़िल होने वाला कुरान है फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अर्रहमान अल्लमल कुरान खलक़ल इंसान अल्लमहुल बयान अश-शम्सु वल क़मर بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان اللہ کی دعا ہے میں جو بیان کیتا ہے اللہ عمل کر دی توفیق عطا فرمائے ماں باپ دی شار سے ماما بہن آگے پھر گزارش آ گئی ہے ایک پھر ماں باپ دی عظمت دی حوالے نال سن لو پھر آپ کو سبحان اللہ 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 عمر درازی دا تینوں راز میں دس جاواں عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ماں باپ دی خدمت کر ود جانے اساواں عمر درازی دا کڈا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے کڈا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس ویڑے چ رہندیاں نے اس ویڑے چ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں عمر درازی دا تینوں رات میں دس جاواں اس گل نو بلاویں نا تے ماں نو رلاویں نا اس گل نو بلاویں نا تے ماں نو رلاویں نا جے باپ دعا کر دے جے باپ دعا کر دے ود جانے اساواں جے باپ
آپ دعا کر دے ٹل جان بلاوا آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں اللہ کی دعا ہے میں جو بیان کیتا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے الہ العالمین ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما اللہ جی جتنے تیرے بندے بیٹھے نے اللہ گرمی دے موسم دے اندر میری ماواں بہناں بیٹھیاں نے اللہ انہاں دے دل دیاں نیک تمناواں پوریاں فرما اللہ جی پریشانیاں تے دکھ مصیبتاں دور فرما اللہ جنہ دے والدین زندہ نے اللہ تو صحت والی زندگی عطا فرما جنہ دے والدین دنیا تو ٹر گئے اللہ تو انہاں دے درجات بلند فرما اللہ جی اس مسجد نو قیامت تک آباد فرما اللہ جنہ ساتھیاں نے پروگرام سجایا منعقد کروایا محنت کی تھی اللہ تو تمام دی زندگی اندر برکت عطا فرما اللہ میرے بھائی مزمل نو صحت والی زندگی عطا فرما اللہ بھائی عبدالرزاق صاحب نو صحت والی زندگی عطا فرما خالد ممو صاحب دی زندگی دے اندر برکت عطا فرما اللہ میرے بابا جی یاسین صاحب آئے نے انہاں دی زوجہ محترمہ دا صبح آپریشن ہے اللہ میں دعا کرنا اللہ ماں جی نو صحت والی زندگی عطا فرما اللہ اور بھی جتنے بیمار نے کراندر ہاسپٹلاں دے اندر اللہ تو اپنی رحمت نال شفا عطا فرما اللہ بھائی رشاد دے والد محترم نو صحت والی زندگی عطا فرما اللہ میرے بڑے ہی پیارے دوست بھائی عثمان صاحب انہاں دے والد محترم تیرے کلا چکے نے اللہ جی اسی دعاواں کر رہے ہیں اللہ اس ویر دی اس بزرگ دی اللہ قبر نو نور نال منور فرما اللہ انہاں دے والے اللہ والد محترم دی اللہ قبر نو ٹھنڈیا فرما اللہ جی جنت دے باغاں چو باغ بنا اللہ اور بھی جنہ ساتھیاں نے دعا واسطے آکھیا ہے اللہ جنہ ماپیاں کل اولاد نہیں اللہ تو نیک نورینہ تے سالے اولاد عطا فرما اللہ ساڑا دین واسے وقت نکالنا اللہ تو قبول فرما اللہ جماعتی محنتہ قبول فرما اللہ سنیا جنہ ساتھیاں نے اس مسجد احباب محنت کرنے والے اللہ جس بھائی نے تھے انتظامات کیتے نے اللہ تو سویر دی زندگی اندر بھی برکت عطا فرما سبحان ربک رب العزت یما یصفون اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ فلسطین دے اپنی غیبی مدد نادل فرما اللہ کشمیر دے مسلمانہ دی مدد فرما اللہ پاکستان دے حالات بہتر بنا اللہ ملک پاکستان دی فوجی حفاظت فرما اللہ جی تو رحیم تو کریم تو غفور اللہ یہودیاں دے پلائنہ نو تباہ و برباد فرما اللہ مسلمانہ نو غلبہ عطا فرما اللہم انصر المسلمین فی کل مکان اللہم انصر المسلمین فی کشمیر اللہم انصر المسلمین فی فلسطین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین کولو ود لوگو رات ہے مکے دی دن کولو ود لوگو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولو ود لوگو رات ہے مکے دی جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ اے اسے ویلے اوندا لوگو ٹھار جاندا سینہ اے جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے اوندا لوگ ٹھار جاندہ سینہ ہے کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولو ود لوگ رات ہے مکے دی حرم دے وچ لوگ زم زم پانی ہے زم زم پانی دی عجیب کہانی ہے کہانی جے سناوا نہیں بات مک سکے دی دن کولو ود لوگ رات
رات ہے مکے دی، ایک باری گج کے آکھو سبحان اللہ۔ اللہ اللہ ہن جڑی نعتاں لگیے، نعتاں تے ساریاں ہی سونیاں، یہ بھی بڑی پیاری ہے۔ اللہ اللہ چمکدا مکھڑا تے زلفاں کالیاں، چمکدا مکھڑا تے زلفاں کالیاں، دس دیاں نشان ایتاں پیاریاں، چمکدا مکھڑا تے زلفاں کالیاں، دس دیاں نشان ایتاں پیاریاں، اور دیکھ لو کائنات نظراں پھیر کے، ویکھ لو کائنات نظراں پھیر کے، نہیں پایا شان نوری ناریاں، چمکدا مکھڑا۔ ایک باری پھر آکھو سبحان اللہ، تھکے تے نہیں ہونا، اچھا چلو پھر آکھو سبحان اللہ۔ اللہ اللہ تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں، تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں۔ بڑا پیارا جملہ، او قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے، سارے اماماں چو امام ساڈا اچا ہے، سارے اماماں چو امام ساڈا اچا ہے، اندے قدماں وچ رول جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں۔ ایک باری پھر آکھو سبحان اللہ۔ چاندی شار صحابہ دی عظمت ہو جانا انشاءاللہ۔ اللہ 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 اللہ، بڑے پیارے جملے، بڑے پیارے جملے۔ منو تے گل میری ساری سچی ہے، ساری سچی ہے، او گل ساری سچی ہے، منو تے گل میری ساری سچی ہے۔ سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں ایشا دے بابے دی سرداری اچھی ہے، منو تے گل میری ساری سچی ہے۔ یارا تو یار کدی بھی خفا نہیں ہو سکدے، کدرے انہاں دے بکھرے راہ نہیں ہو سکدے۔ آقا دے یار پیارے منو سارے دے سارے، آقا دے یار پیارے منو سارے دے سارے، پڑھ لے قرآن وفاداری سچی ہے، منو تے گل میری ساری سچی ہے۔ ایک باری پھر آکھو سبحان اللہ۔ اللہ اللہ شک نہ کر صحابہ تے حق سارے یار ہیں، شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں، سونے کملی والے دے سونے رشتے دار ہیں، سونے کملی والے دے سونے رشتے دار ہیں۔ روح ماؤں بینہم تو پڑھ ذرا قرآن وچ اچیاں شان والیاں دے شک نہ کر ایمان وے، تیرے وصال سونے نال، تیرے وصال سونے نال وقت گئے گزارے ہیں، تیرے وصال آقا نال وقت گئے گزارے ہیں، سونے کملی والے دے سونے رشتے دار ہیں۔ پھر آکھو سبحان اللہ۔ اور لوکی صحابہ نو برا کہندے نے، اسی صحابہ دی شان بیان کرنی ہے انشاءاللہ، گج کے کہو سبحان اللہ۔ اللہ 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 اللہ، وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق، وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق، چاہے دن ہو کے رات وہ ہے آقا جی کے ساتھ، چاہے دن ہو کے رات وہ ہے آقا جی کے ساتھ، دکھ سکھ میں شریک ابو بکر صدیق، دکھ سکھ میں شریک ابو بکر صدیق۔ ایک باری پھر آکھو سبحان اللہ۔ اللہ اللہ چاندی شار ماں باپ دی عظمت دی حوالے نال میں دعا کرنا،
جنہ دے والدین زندہ نے اللہ انہوں صحت والی زندگی دے دے، جنہ دے دنیا تو ٹر گئے اللہ جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا، تیرے یوتے رب دیاں خاص جو عطاواں نے، تیرے نال لوکاں دیاں جو اے وفاواں نے، پیچھے تیرے ابو دیاں لمبیاں دعاواں نے، پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے، گڈیاں چ بینا اے تے ایسیاں چ سونا اے، چنگا کھانا پینا اے تے چنگائی ہڈاؤنا اے، تیرے نال لوکاں دیاں جو اے وفاواں نے، تیرے نال لوکاں دیاں جو اے وفاواں نے، پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے۔ آخری شعر سن لو ذرا ایک باری گج کے آنکھوں سبحان اللہ۔ اللہ اللہ ایڈے پیارے شعر نے، اللہ پاک دی توحید لب جانی ہے۔ اللہ اللہ اللہ، خدایا تیری شان عالی نرالی، خدایا تیری شان عالی نرالی، تو دوواں جہاناں دا وارث والی، اے سارے نبی تیرے درد سوالی، تیرے ذمے انہاں دی ہے رکھوالی، تو دوواں جہاناں دا خالق صداوے، اے سارا نظامی تو کلا چلاوے، کسے دی دخل وچ رتی بھی کوئی نہیں، کسے دی پائی والی پتی بھی کوئی نہیں، پتہ نہیں کدوں تو دنیا بڑھائی، کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی، لکھائی جمے تے لکھائی موئے، خزانے تیرے پھر بھی خالی نہ ہوئے، اجے سلسلہ جاری جمن مرن دا، سواد آگے آنا خدائی کرن دا۔ اللہ اللہ، پتہ نہیں تو ہے بیٹھا یا کھلوتا، نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا، نہ ماں باپ تیرا نہ انگ ساگ کوئی، پراوی نہیں تیرا اللہ پاک کوئی، تو بے مثل ہے تیری مثالی کوئی نہیں، کلا کوٹھا اہلو عیالی کوئی نہیں، تینوں پوچھنے نو ہے جی کردہ میرا، تینوں پوچھنے نو ہے جی کردہ میرا، کیویں کلیا لگدا دل تیرا، کیویں کلیا لگدا دل تیرا، اے نیندر دی نعمت خود ہی بنائی، پر تینوں تے اج توڑی نیندی نہیں آئی، ہمیشہ رہے گا ہمیشہ رے آئے، پتہ ہی نہیں لگا تو کہ ہو جے آئے، کیسا رہنے سہنے دا ہے ڈنگ تیرا، کیسا قد کاٹھے کیسا رنگ تیرا، میں ملنے دی خواہش بھی کردہ زبانی، مگر یاد مینوں لفظ لن کرانی، ایسے گلوں ڈردہ سفارش نہیں کردہ، تیرے ملنے دی گزارش نہیں کردہ، حشر نو فضل کرم درکار تیرا، جنتاں چ کرنا اے دیدار تیرا۔ اللہ سانو جنت بھی دے وے، محل بھی دے وے، سونے دا دیدار بھی دے وے، اللہ پاک اپنا دیدار بھی دے دے۔ اللہ بابا جی حاجی یاسین صاحب کہہ رہے ہیں شان علی تے چاندی شال، میں سنا دینا اینڈ تے قرآن دی بھائی مزمل نے کیا تلاوت بھی سنا دینا، ایک باری گج کیا کو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، کڈا سونا لگدا جے نام علی دا، شان علی سنی تے چپ نہیں رہنا، دو میں ہاتھ چکیا کو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، کڈا سونا لگدا جے نام علی دا، کون علی، نمازی علی،
کون علی تہجد گزار علی کون علی شب دی دار علی کون علی میرے نبی دا جناب میرے نبی دا دیوانہ علی میرے نبی دا پروانہ علی اللہ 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 کون کہندا سی علی نو یاد نہیں کر دے او تو ہور طریقے نال کرنا ہے اسی وضو کر کے کرنے ہاں منبر تے چڑھ کے کرنے ہاں شان علی اللہ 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 کڈا سونا لگدا جے نام علی دا او کڈا سونا لگدا جے نام علی دا او مومن پہچانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا او مومن پہچانے مقام علی دا او چرسی کی جانے مقام علی دا او پنگی کی جانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر کا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا او بھنگی کی جانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا اللہ اللہ ایک باری پیرا کو سبحان اللہ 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 آخری گلاں کہ سونے دی صفتو سنا کر دے پیا دو میں چکیا کو سبحان اللہ سونے دی صفتو سنا کر دے پیا سونے دی صفتو سنا کر دے پیا جند جانے اس تو فدا کر دے پیا جند جانے اس تو فدا کر دے پیا بڑا پیارا جملہ پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے سونے تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اپنے دکھاں دی دوا کر دے پیا اپنے دکھاں دی دوا کر دے پیا سونے دی صفتو سنا کر دے پیا اور بڑا پیارا جملہ آخری جملہ چپ نہیں رہنا جدو میں اشارہ کراں سب نے بولنا ہے اللہ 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 خبیبہ کے آسی سولی تے چڑھ کے خبیبہ کے آسی سولی تے چڑھ کے حسین کے آسی کربل چوڑ کے حسین کے آسی خبیبہ کے آسی سولی تے چڑھ کے کیتے جو وعدے وفا کر دے پیا کیتے جو وعدے وفا کر دے پیا سونے دی صفتو سنا کر دے پیا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان اللہ کی دعا ہے میں جو بیان کیتا ہے اللہ عمل کر دی توفیق عطا فرمائے ماں باپ دی شار سے
ماما بہنا کے پھر گزارش آ گئی ہے، ایک پھر ماں باپ دی عظمت کے حوالے نال سن لو، پھر آپ کو سبحان اللہ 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 آ عمر درازی دا تینو راز میں دس جاوا آ عمر درازی دا تینو راز میں دس جاوا ماں باپ دی خدمت کر ماں باپ دی خدمت کر ود جانے اساوا آ عمر درازی دا کڈا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے کڈا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس ویڑے چرئی دیا نے اس ویڑے چرئی دیا نے صدا گوڑیاں چھاواں آ عمر درازی دا تینو رات میں دس جاواں اس گل نو بلاوی نا تے ماں نو رلاوی نا اس گل نو بلاوی نا تے ماں نو رلاوی نا جے باپ دعا کر دے جے باپ دعا کر دے ود جانے اساوا جے باپ دعا کر دے ٹل جان بلاوا آ عمر درازی دا تینو راز میں دس جاواں اللہ کی دعا ہے میں جو بیان کیتا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے الہ العالمین ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما اللہ جی جتنے تیرے بندے بیٹھے نے اللہ گرمی دے موسم دے اندر میری ماواں بہناں بیٹھیاں نے اللہ انہاں دے دل دیاں نیک تمناواں پوریاں فرما اللہ جی پریشانیاں تے دکھ مصیبتاں دور فرما اللہ جنہ دے والدین زندہ نے اللہ تو صحت والی زندگی عطا فرما جنہ دے والدین دنیا تو ٹر گئے اللہ تو انہاں دے درجات بلند فرما اللہ جی اس مسجد نو قیامت تک آباد فرما اللہ جنہ ساتھیاں نے پروگرام سجایا منعقد کروایا محنت کی تھی اللہ تو تمام دی زندگی اندر برکت عطا فرما اللہ میرے بھائی مزمل نو صحت والی زندگی عطا فرما اللہ بھائی عبدالرزاق صاحب نو صحت والی زندگی عطا فرما خالد محمود صاحب دی زندگی دے اندر برکت عطا فرما اللہ میرے بابا جی یاسین صاحب آئے نے انہاں دی زوجہ محترمہ دا صبح آپریشن ہے اللہ میں دعا کرنا اللہ ماں جی نو صحت والی زندگی عطا فرما اللہ اور بھی جتنے بیمار نے کراندر ہاسپٹلاں دے اندر اللہ تو اپنی رحمت نال شفا عطا فرما اللہ بھائی رشاد دے والد محترم نو صحت والی زندگی عطا فرما اللہ میرے بڑے ہی پیارے دوست بھائی عثمان صاحب انہاں دے والد محترم تیرے کول آ چکے نے اللہ جی اسی دعاواں کر رہے ہیں اللہ اس ویر دی اس بزرگ دی اللہ قبر نو نور نال منور فرما اللہ انہاں دے والے اللہ والد محترم دی اللہ قبر نو ٹھنڈیا فرما اللہ جی جنت دے باغاں چو باغ بنا اللہ اور بھی جنہ ساتھیاں نے دعا واسطے آکھیا ہے اللہ جنہ ماپیاں کول اولاد نہیں اللہ تو نیک نورینہ تے سالے اولاد عطا فرما اللہ ساڈا دین واسطے وقت نکالنا اللہ تو قبول فرما اللہ جماعتی محنتاں قبول فرما اللہ سنیا جنہ ساتھیاں نے اس مسجد احباب محنت کرنے والے اللہ جس بھائی نے تھے انتظامات کیتے نے اللہ تو اس ویر دی زندگی اندر بھی برکت عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما
اللہ فلسطین تے اپنی غیبی مدد نازل فرما اللہ کشمیر دے مسلمانہ دی مدد فرما اللہ پاکستان دے حالات بہتر بنا اللہ ملک پاکستان دی فوج دی حفاظت فرما اللہ جی تو رحیم تو کریم تو غفور اللہ یہودیاں دے پلائنہ نو تباہ و برباد فرما اللہ مسلمانہ نو غلبہ عطا فرما اللہم انصر المسلمین فی کل مکان اللہم انصر المسلمین فی کشمیر اللہم انصر المسلمین فی فلسطین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.